بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن أصدق الكلام كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه، بسم الله الرحمن الرحيم۔ قال الله تبارك وتعالى في كلامه المجيد: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر: لن ينال الله لحومها
ولا دماؤها ولكن يناله التقوى منكم۔ تمام قسم دی تعریفات، تحمیدات، کبریائیاں، بڑائیاں، یکتائیاں، شہنشائیاں اور وڈیائیاں دے لائق رب العالمین دی واحد ذات ہے۔ بے شمار انگنت لا تعداد درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیوں، محترم دوستوں، بزرگوں، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، اللہ رحیم و کریم دی مقدس کتاب دی وچوں تین مختلف مقامات نو مختلف جگہ تو تلاوت کیتا ہے۔ پچھلے خطبہ جمعہ دے اندر چند باتاں جانور دے حوالے دے نال عرض کیتیاں سن۔ کیڑا جانور شریعت دے نزدیک قربانی واسطے جائز ہے اور اس جانور دے اندر کیڑے عیب ہون تے وہ جانور ریجیکٹ ہو جاندہ ہے۔ انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر اسی انشاءاللہ اس بات نو بیان کرنا ہے کہ کیڑا انسان جدے اندر وہ خصوصیات ہون تے او قربانی واسطے قبول ہے، او دی قربانی اللہ قبول کر لین گے، اور کیڑے عیب نے اگر اس بندے دے اندر موجود نے تے اللہ رب العالمین دے ہاں ان دی قربانی قابل قبول نہیں۔ سب تو پہلی آیت مبارکہ میں جڑی احباب کے سامنے تلاوت کیتی ہے، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ صیغہ امر اللہ رب العالمین نے اپنے پیغمبر نو فرمایا کہ اے میرے نبی حکم کر دیو، اعلان کر دیو، ان صلاتی بے شک میری نماز، و نسکی اور میری قربانی، و محیای اور میری زندگی، و مماتی اور میری موت، للہ رب العالمین فقط اللہ رب العزت دی ذات واسطے ہے۔ ایک بڑا ہی اہم مسئلہ اللہ رب العالمین نے اس آیت مقدسہ دے اندر بیان فرمایا ہے۔ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دا قاعدہ اور اصول اللہ رب العالمین نے کتے بھی نفلی عبادت دا پہلے ذکر نہیں کیتا، فرضی دا بعد نہیں کیتا۔ فرضی دا مقام نفلی عبادت دے نالوں زیادہ ہوندا ہے، فرض دا مقام سنت دے نالوں زیادہ ہوندا ہے، کیونکہ سنت بسا اوقات کسی اضطراری حالت کی وجہ تو رہ بھی جائے تو کوئی اس بندے تے شرعی حد نہیں لگتی، جبکہ اگر فرضی معاملہ رہ جائے تو وہ بہت بڑا جرم بن جاتا ہے۔ جس طرح اللہ رب العالمین نے رات اور دن کے اندر 5 نمازاں فرض فرمائیاں نے۔ اگر بندہ فرض نماز پڑھتا ہے، سنتاں نہیں پڑھتا، اگر ان کی اضطراری حالت انہیں کتے جانا ہے، مجبوری ہوندی، یا وہ جان بوجھ کے بھی کدی چھڑ دینا ہے، کدی یہ نہیں کہ روز ہی کدی اندیاں رہ گیا نے تو اندر تے کوئی اسی حد نہیں لا سکتے، لیکن اگر انہیں فرض ہی نہیں پڑھے پھر اندر تے حد لگے گی بھی آئینی ہی۔ قل ان صلاتی و نسکی،
فرضی نماز دا پہلے ذکر ہے، قربانی دا بعد دے اندر ذکر ہے۔ جنہیں بغیر نماز تو قربانی کرتی وہ دی قربانی نہیں۔ میری بات نہیں، کسی شیخ دی بات نہیں، کسی امام دی بات نہیں، کسی محدث دی بات نہیں۔ ومن اصدق من اللہ قیلا، یہ اس رب دی بات ہے جس دی بات اتھینٹک ہے، وہ دے تو ود کے کوئی سچا نہیں ہو سکتا۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، اے میرے نبی کہہ دیو میری نماز تے میری قربانی، میری زندگی اور میری موت اللہ رب العالمین واسطے۔ اتھے پہلے فرضی نماز دا ذکر آیا، بعد اندر قربانی دا ذکر آیا، کیونکہ فرضی نماز تو بغیر چھٹکارا نہیں، قربانی اگر رہ بھی گئی قربانی سنت ہے۔ بڑی اہم بات ہے، اور اسی ویکھنے ہاں معاشرے دے اندر کتنے لوگ نے، 99% لوگ بے نماز نے جنہیں قربانیاں کرنیاں نے۔ اور اللہ رب العالمین نے کی فرمایا کہ میرے نبی اعلان کر دیو میری نماز تے میری قربانی، کیونکہ نماز فرض قربانی سنت ہے۔ کسی نے آج تک سنیا ہوئے کہ کسی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر کسی صحابی دی قربانی رہی ہوئے یا کسی عام بندے دی رہی ہوئے تے آپ نے اندر تے کفر دا فتویٰ لایا ہوئے؟ ایک حدیث کڑھ کے لے آؤ، ایک حدیث نہیں ملے گی، ایک حدیث۔ لیکن جس بندے نے نماز چھڑ دی تھی فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جس بندے نے فردی نماز جان بوجھ کے چھڑ دیتی انہیں اللہ دے نال کفر کیتا ہے، وہ دے کولوں کفر دا ارتکاب ہویا ہے۔ سنت رہ گئی فتویٰ نہیں لگے گا، فرد رہ گئے تو ٹھک کر کے لگے گا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جس بندے نے نماز چھڑ دیتی انہیں کفر کیتا ہے۔ اور محمد بن صالح العثیمین حرم دے بہت بڑے مدرس اور بہت بڑے مفتی رحمہ اللہ، انہوں دا بڑا سخت موقف ہے اس بارے کہ جڑا بے نماز انسان ہے نا، بے نماز انہوں لڑکی دا رشتہ بھی نہ دیو۔ اتنے تو بے نماز قربانی کرن گے نا، ساڑھے پاکستان دے اندر، شہراں دے اندر، پنڈاں دے اندر، محلیاں دے اندر جڑا کدی پورا سال مسجد دے اندر نہیں نہ بڑھیا، وہ لکھ لکھ دی قربانی لے کے اسی تعریفاں کرتے نہیں تھکتے کہ یار فلانے بندے نے بڑی مہنگی قربانی لئی ہے، لیکن اسی سیرت نہیں ویندے اس بندے دی، وہ سیرت کیسی۔ بے نمازی نو انہاں فرمایا رشتہ نہ دیو بیٹی دا، اگر تسی رشتہ دے دیتا ہے نکاح ہو گیا ہے، فرماندے نے اگر لڑکا نماز نہیں پڑھتا تو نکاح ہی باطل ہو جائے گا۔ اور دوسری بات وہ بیان کرتے ہیں کہ جڑا بے نماز ہے نا، بے نماز بندہ اگر والد نماز پڑھتا ہے 5 وقت کا نمازی تقوی والا ہے، بے نماز اگر او دی اولاد وچوں ہے نا تو بے نماز وراثت کا حقدار نہیں بن سکتا۔ اتنا سخت موقف ہے انہوں دا، کیوں؟ من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جس بندے نے نماز چھڑ دیتی انہیں کفر کیتا، اور جنہیں کفر کر لیا وہ اسلام چو خارج ہو گیا۔ جڑا اسلام چو خارج ہو گیا انہیں تے ارتداد کیتا، وہ مرتد ہو گیا ہے، انہیں تے ساریاں حداں کفر والیاں مرتد والیاں لگن گیاں۔ جڑا اسلام نو قبول کر کے وہ دے تو انہیں انحراف کر لیا ہے، بدل گیا ہے۔ اور اللہ رب العالمین نے نا قرآن مجید اندر بیان فرمایا فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ وَنُفَصِّلُ الْآيَاتِ لِقَوْمٍ يَعْلَمُونَ۔ اللہ رب العالمین نے فرمایا اگر وہ توبہ کر لیں تو نماز پڑھنا، یہ قرآن دی آیت ہے، اگر وہ توبہ کر لیں تو نماز پڑھن زکات دین تو پھر تواڈے دینی بھائی نے۔ جتنے مردی انسان گناہ کر لے نا، شراب پی لے، زنا کر لے، وہ دائرہ اسلام چو باہر نہیں جاتا، اور اللہ رب العزت نے اندر تے کوئی حد نہیں لائی، لیکن ایتھے فرمایا فَإِن تَابُوا
وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ۔ اللہ نے فرمایا جڑے نماز پڑھتے ہیں تھوڑے دینی بھائی نے، جڑے نماز نہیں پڑھتے وہ دینی بھائی ہے ہی نہیں۔ فرمایا اسی یہ آیتاں کھول کھول کے بیان کیتیاں۔ اور محمد بن صالح العثیمین رحمہ اللہ پتہ کی بیان کرتے ہیں؟ کہندے نے کہ جڑا بے نماز انسان ہے نا، بے نماز انسان فوت ہو جائے وہ دا جنازہ نہ پڑھیا جائے، کیونکہ اسلام تو ہے ہی نہیں۔ انہوں اس بات کی سمجھ نہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام نے کسی بھی حالت نماز نہیں چھڈی۔ انہوں اس بات کا علم نہیں کہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا نماز کھڑے ہو کے نہیں پڑھ سکتے، بیٹھ کے پڑھ لو، بیٹھ کے نہیں پڑھ سکتے، لیٹ کے پڑھ لو، لیٹ کے بھی تکلیف ہے، اشارے بنا پڑھ لو لیکن معاف نہیں۔ انہوں اس بات کا علم نہیں۔ بے نماز فوت ہو جائے وہ جنازہ نہ پڑھیا جائے، انہوں غسل نہ دیتا جائے، انہوں کفن نہ پہنایا جائے، صحرا دے اندر جا کے جویں مشرکاں نو دفن کیتا جاندا نا، گڑا کھود کے انہوں کپڑیاں سمیت دفن کر دیو، کیونکہ وہ اسلام دے نال کوئی تعلق نہیں۔ ایسا بندہ اگر قربانی کرے تو پھر کی یاد لگے گی اندے تے؟ سوچن والی بات ہے یار۔ نبی علیہ الصلوۃ والسلام میدان قتال دے اندر نے آسمان تو وہی آئی، اے میرے نبی نماز دا وقت ہو گیا ہے، نماز دا وقت۔ تھوڑا جا اینوں ویکھیا تے گردن تے تلوار۔ اسیاں نے ساڈے گاہک ہی ادوں آندے نے جدوں دکانداری دا وقت، جدوں نماز دا وقت ہے ساڈے گاہک بڑے آ جاندے نے۔ ڈاکٹر اپنی جگہ تے پٹدا ہے، دکاندار اپنی جگہ تے پٹدا ہے، لیکن اسلام کی آندا ہے اے میرے نبی نماز دا وقت ہو گیا ہے، اللہ سامنے دشمن ہے، اللہ تلواراں چل رہی نے، میدان کارساد ہے، اللہ نماز دی ادائیگی کیویں کریے؟ اے میرے نبی دو صفاں بنا لے مجاہدہ دیاں، ایک تیرے اگے کھڑی ہو جائے، ایک تیرے پیچھے کھڑی ہو جائے، جڑی پیچھے کھڑی ہو جائے وہ تلواراں نال پہرا دے، جڑی اگے کھڑی ہو جائے وہ تیرے پیچھے نماز ادا کرے، کیونکہ میدان جہاد بھی نماز معاف نہیں۔ تیری تے میری ہٹے کٹے دی معاف ہے۔ بے نماز انسان انہیں قربانی کرنی ہی ویکھیا جی تسی۔ لیکن میرے بھائیو میرے تواڈے کہن دے نال نہیں، فیصلہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، عرش والے رب نے کر دیتا۔ اور نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سننا، کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ فإن صلحت صلح سائر عمله وإن فسدت فسد سائر عمله۔ المعجم الاوسط للطبرانی دے اندر کائنات دے سردار پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن سب تو پہلا سوال اللہ نے اپنے بندے کو نماز دا کرنا ہے۔ جڑے معاملات حقوق العباد دے ہون گے وہ بعد دے معاملات نے، حقوق العباد دے وچوں اللہ رب العالمین نے پہلو قتل دی عدالت لگائے گا، اللہ قتل دا فیصلہ کرن گے۔ اللہ نے جتنیاں عبادتاں فرض کر چھڑیاں نے سب تو پہلو اللہ نے نماز دا سوال کرنا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فَإِن صَلَحَ صَلَحَ سَائِرِ عَمَلِهِ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فَإِن صَلَحَتْ صَلَحَ سَائِرِ عَمَلِهِ۔ جن دی نماز صحیح نکلے آئی انہاں مطلب یہ پڑھدا ہے، رکوع بھی کردا ہے، سجدے بھی کردا ہے، تشہد دے اندر بھی بیٹھدا ہے، دعاواں بھی پڑھدا ہے، سجدے بھی کردا ہے، قیام بھی کردا ہے، فاتحہ بھی پڑھدا ہے، سبحان ربی العظیم بھی پڑھدا ہے، سبحان ربی الاعلی بھی پڑھدا ہے۔ میرے آقا نے فرمایا فَإِن صَلَحَتْ صَلَحَ سَائِرِ عَمَلِهِ۔ اور جدی نماز صحیح نکلے آئی اللہ باقی سارے معاملے صحیح کر دیں گے۔ فَإِن فَسَدَتْ فَسَدَ سَائِرِ عَمَلِهِ۔ اور جدی نماز غلط نکلے آئی اللہ باقی معاملات دے اندر بھی فیل کر دے گا۔ یہ اس بندے دی گل ہے جڑا پڑھدا ہے تے صحیح نہیں پڑھدا، تے جڑا پڑھدا ہی نہیں نہ نیتی تے نہ قضا کیتی، جڑا کدی پڑھیا ہی نہیں، جمعے دے جمعے آندا تے یا اِداں تے نظر آندا، ایسے انسان دا کی بنے گا؟ وہ دی قربانی خطرے دے اندر ہے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام جدوں اماں ہاجرہ نو پچھلے خطبہ جمعہ دے اندر میں بیان کیتا، اماں ہاجرہ تے حضرت اسماعیل
ਸਲਾਮ ਅੱਲਾhi ਅਲੈਹ। ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਆਏ ਨਾ, ਹੋਰ ਕੋਈ ਫਿਕਰ ਨਹੀਂ کہ یار اتنے رہن گے یہاں کا کی بنے گا. اتنے جناب کوئی درندہ نہیں, کوئی پرندہ نہیں, کوئی انسان نہیں, کوئی اتنے جناب آبادی نہیں, کوئی اتنے پانی نہیں, کوئی اتنے جناب کسی چیز دی کوئی آمد و رفت نہیں یہاں کا بنے گا. کہ یہ مر کھپ جان کے میں اتنے چھڑ کے جا رہا, صرف ایکو ہی دعا کی ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس. اللہ ایکو ہی دعا اتنے رہن, نمازاں پڑھتے رہن, کیونکہ نماز تو بغیر چھٹکارا ہی کوئی نہیں. 100 بہانے لانے, 100 بہانے. کوئی کہندا میرے کپڑے نہیں صحیح, کوئی کہندا میرے کپڑیاں نو گویا لگیا ہے, کوئی کہندا جی میں جناب مجھاں دے اندر کام کردا ہاں, کوئی کہندا جناب میرے کپڑے صحیح نہیں سی, میرے جناب فلاں چیز لگی سی, فلاں چیز لگی سی, میں جناب ادھر گیا سا تھکیا سا, کھوتے ہونے 100 معاملات. ذرا سوچو اگر رب نے یہ سوال کیتا تو پھر اوتھے بھی یہی جواب ہوئے گا. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میدان حشر دے اندر رب نے پوچھنا انسان میں تینوں جوانی دیتی, 10 وہ جوانی کتنے گزاری ہو, 10 میرے دین نو کنا تو سکھیا ہی. ٹچکراں کرنیاں سانو ساریاں نو آندیاں نے, لیکن دین دے معاملے دے اندر, نماز پڑھن دے معاملے دے اندر کنے کو لوگ ہوندے ہیں بابے 60 سال تو اتے نماز دے اندر, جنہاں نو بیچارے ادھی رات اکھ کھل جاندی, وہ مسجد دے وچ آندے. نوجوان طبقہ فلماں تے فیس بک تے واٹس ایپ تے لگا ہے. سوچن دی بات ہے میرے بھائی کہ اس رب دا نام لے کے جانور دے گلے تے چھری چلانی, بسم اللہ اللہ اکبر, اللہ تیرے نام دے نال شروع کرنا, تیرے تو وڈا ہے ہی کوئی نہیں. اس وڈے دی گل تے ایک بھی نہیں مننی. صحابہ کہندے نے ساڈے چ کوئی بیمار بھی ہوندا نا, بیمار بھی ہوندا تے اوندے سہارا دے کے نا انہوں 2 بندیاں دے ذریعے سہارا دے کے صف دے درمیان چ کھڑا کر دیتا جاندہ سی. آ کے اینا انہوں نماز دے نال لگاؤ اور شوق ہوندا سی. عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ, صحیح مسلم دی حدیث, کہندے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام 6 عذر پیش کیتے, 6 عذر. اللہ دے نبی میں بڈھا, پہلا عذر. اللہ دے نبی میں ضعیف ہاں, ایک عذر. اللہ دے نبی میرا گھر مسجد نبی تو بڑا دور ہے, 2 عذر. تیسرا عذر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبی اور میرے گھر دے درمیان جڑا رستہ ہے نا ان دے اندر جھاڑیاں بڑیاں نے, 3 عذر. چوتھا عذر اللہ دے نبی رستے چ درندے بڑے نے, درندے. 5واں عذر اللہ دے نبی مینوں کوئی لیان والا ہی کوئی نہیں, لجان والا ہی کوئی نہیں. 5 تے 6واں عذر اللہ دے نبی مینوں اکھاں تو دسدا ہی کوئی نہیں. دسو ہاں 6 دے 6 عذر ہے قابل قبول کے نہیں؟ اللہ دے نبی میں گھر نماز پڑھ لواں کرا. فرمایا عبداللہ مؤذن دا بلاوا پہنچتا ہے کرنا تک, ہاں اللہ دے نبی آواز نہیں سن دی. آپ نے فرمایا پھر تیری گھر دے اندر نماز نہیں. سوچئے ایک انا بندہ, ایک انا صحابی نابینا ہے, ضعیف العمر ہے, رستے کے اندر جھاڑیاں بھی نے, درندے بھی نے, مسجد بھی دور ہے, لجان والا بھی کوئی نہیں, بڈھا بھی ہے. اللہ دی نبی نے فرمایا اگر کان دی اندر آواز پہنچ دی ہے نا پھر تیری گھر چ نماز ہی کوئی نہیں. آپ تو یار چنگے بھلے پڑھنے ہیں یار, دسو ہونا نمازاں دا کی بنے گا؟ جڑیاں نمازاں بے وقت تے پڑھیاں گئیاں اور جڑیاں نمازاں صحیح نہ پڑھیاں گئیاں, جڑیاں نمازاں پڑھیاں ہی نہ, اللہ دے ہاں کی جواب ہوئے گا؟ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی, ہے میرے نبی اعلان کر دیو پہلے نماز ہے پھر قربانی ہے. قربانی اپنی نو خطرے چ نہ پا. فصلی لربک وانحر, اللہ رب العالمین نے فرمایا میرے نبی پہلے نماز پڑھ پھر قربانی کر. کل قیامت کا دن ہوگا, یہ فیصلہ ہوئے گا. جنتی جنت جان کے, جہنمی جہنم چ جان کے. جنتی جہنمیاں کو پوچھن گے ما سلککم فی سقر, تمہیں اتنے کیڑی چیز لے کے آئی؟ کٹھے بہنے ساں, کٹھے کھانے ساں, مجلساں کٹھیاں سن, ہر جگہ تے کٹھے بہنے ساں. وہ کہیں گے لم نکو من المصلین, جدو نماز کا وقت ہوں سی ساڈے وچوں اٹھ کے جانا رہنا سیں, اسی تینوں ٹچکرا کرنے ساں, مذاق کرنے ساں, اسی نماز نہیں سا پڑھتے. نماز نہ پڑھن دی وجہ نالوں اللہ نے اج ساڈا تہاڈا فاصلہ اینا رکھیا, تسی جنت دے مہمان بن گئے, اسی جہنم دے اندر چلے گئے. دوسری چیز
قربانی دی قبولیت واسطے پہلی شرط کہ بندہ مومن ہوئے، نمازی ہوئے، 5 وقت کا نمازی انسان، 1 پڑھ لی 2 پڑھ لی وہ نماز نہیں، وہ اپنی منمانی اور خواہش ہے۔ دوسرا کیڑا شخص ہے جن کی اللہ رب العالمین قربانی قبول کرتا ہے؟ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر بیان فرمایا، یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم، اے ایمان دا دعویٰ کرنے والو جڑا ایمان والا ہے، یا ایھا الذین آمنوا، اے ایمان دا دعویٰ کرنے والو، انفقوا من طیبات ما کسبتم، اللہ رب العالمین نے فرمایا جڑا اللہ دے رستے چ صدقہ کر دے جے پہ، جڑا اللہ دے رستے تے خرچ کر دے جے پہ، جڑا اللہ دے رستے دے اندر جانور ذبح کر دے جے پہ، اللہ رب العالمین فرماندے نے انفقوا من طیبات ما کسبتم، او جانور تہاڈی حلال کمائی دا خریدیا گیا ہوئے، کیونکہ جنہیں حرام دے پیسے کمائے، جنہیں سود دے پیسے کمائے، جنہیں رشوت کھادی، جنہیں حرام کھادا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دی قربانی اللہ دے ہاں قابل قبول نہیں، او دا صدقہ اللہ دے ہاں قابل قبول نہیں۔ سود خوراں نے بھی قربانیاں کرنیاں نے، گلوکاراں نے بھی قربانیاں کرنیاں نے، اداکاراں نے بھی قربانیاں کرنیاں نے، فنکاراں نے بھی قربانیاں کرنیاں نے، کنجراں نے بھی قربانیاں کرنیاں نے۔ اور میرے بھائی ایک مومن بندہ بھی قربانی کردا ہے، 5 وقت دا نمازی بندہ ہوئے، سود کھاندا ہوئے، 5 وقت دا نمازی بندہ ہوئے، بے ایمانیاں کردا ہوئے، 5 وقت دا نمازی بندہ ہوئے، لوکاں دے حق کھاندا ہوئے، 5 وقت دا نمازی بندہ ہوئے، لوکاں دیاں زمیناں ہڑپ کرن والا ہوئے، 5 وقت دا نمازی بندہ ہوئے، اونے جناب وٹاں چھانگ چھانگ کے اپنی زمین دے اندر ملا لیاں، 5 وقت دا نمازی انسان ہوئے، لوکاں دے مکاناں تے قبضے کر کے بیٹھا ہے، 5 وقت دا نمازی انسان ہوئے، گرانڈا کھادی جا رہا ہے، 5 وقت دا نمازی انسان ہوئے، بے ایمانیاں کیتی جا رہا ہے، ایسا انسان اللہ نو قابل قبول نہیں۔ اللہ فرماندے نے انفقوا من طیبات ما کسبتم، او لوگو جڑی قربانی کرنی جے مار تاڑ دے پیسے نہ ہون، ہیرا پھیری دے پیسے نہ ہون، رشوت دے پیسے نہ ہونے، سی ڈی دی کمائی نہ ہوئے، گانے پر کے جڑے موبائلاں دے اندر بیچنا ہے ان دیاں کمائیاں نہ ہون، بے ایمانیاں دیاں کمائیاں نہ ہون، جڑیاں موویاں ایک دوسرے نو سینڈ کرنا ہے او دیاں کمائیاں نہ ہون۔ اللہ رب العزت نے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا الطیبات، او لوگو اللہ پاک دے تے اللہ پاک نو پسند کر دینے۔ کتنے لوگ نے، نبی علیہ الصلوۃ والسلام دا ماموں سی عمر بن وہب مخزومی، جڑا بیت اللہ دا متولی سی اور کافر سی، انہیں اعلان کیتا سی، انہیں کیا خبردار بیت اللہ دے اندر حرام دی کمائی نہیں لگے گی، زانیاں دی کمائی نہیں لگے گی، شرابی دی کمائی نہیں لگے گی، بے ایمانی دی، حرام دی، سود دی کمائی نہیں لگے گی۔ اعلان کر دیتا، ایک کافر دا عقیدہ سی کہ بیت اللہ نو تعمیر کیتا جائے، پیور حلال دی کمائی دے نال تعمیر کیتا جائے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے پر کی فرمایا؟ آپ نے فرمایا سود دا 1 درم پتہ لگ جائے نا یہ حرام دا ہے، آپ نے فرمایا پتہ لگ جائے سود دا درم ہے نا، آپ نے فرمایا بندہ کھاندا ہے نا جانن دے باوجود 1 درم بھی انہیں کھا لیا نا، آپ نے فرمایا 36 مرتبہ زنا کرن دے نالوں برا ہے۔ کنے لوگ نے سود خور جڑے سود تے کردے دیندے نے، کتنے لوگ نے سود خور جنہیں قربانیاں کرنیاں نے، لیکن میرے بھائی لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، اللہ نے فرمایا جنتی اور جہنمی برابر نہیں ہو سکتے، نمازی اور بے نمازی برابر نہیں ہو سکتے۔ ایک بندہ ساری رات تہجد پڑھتا ہے، ایک بندہ ساری رات شراب پیندا ہے، زمین آسمان دا فرق ہوئے گا۔ کل قیامت والے دن ایک بندہ با جماعت نماز ادا کرتا ہے، 4 رکعتاں 3 رکعتاں 2 رکعتاں با جماعت نماز ادا کرتا ہے، ایک بندہ آن کے انتظار کر کے تکبیر اولا دے نال ملتا ہے، اللہ دے ہاں زمین آسمان دا فرق ہوئے گا۔ رب دا قانون اینا اندھا نہیں، حد عرش والے رب نے لاگو کیتی ہے،
خبردار انہاں چیزاں تو بچ جاؤ. بے نمازی بندہ وہی قربانی خطرے دے اندر ہے. سود خور انسان، حرام کمان والا، حرام کھان والا، اپنے بچیاں دا پیٹ پالن والا، اپنی بیوی بچیاں دا پیٹ پالن والا، حرام سود خور بندہ، رشوت خور بندہ، بے ایمان بندہ، سی ڈی دی کمائی، وی سی آر دی کمائی، کیبل دی کمائی، یہ سارے گندے کم فحاشی پھیلا کے وہ دے ذریعے پیسے ہڑپ کرنے والا بندہ، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندے دی قربانی اللہ دے ہاں قابل قبول نہیں. تیسری چیز، اور لوگ تعریف کرتے ہیں، اگر اج کل کسی نو روک دیو نا تو انسان اگوں کہندا جی چھڈو پراں جی اللہ تعالیٰ نے رزق دا سبب بنایا، کھانا حرام ہے تے بہتان اللہ تے لا دینا کہ اللہ نے سبب بنایا. نعوذ باللہ من ذالک. اللہ رب العالمین نے سورہ دہر دے اندر بیان فرمایا اما شاکرا و اما کفورا. اے انسان اسی تیرے سامنے دو رستے رکھے نے، دو رستے تے دوویں دستے نے اللہ نے آ شیطان والا تے آ رحمان والا ہے. تے بندہ جان بوجھ کے اللہ نے فرمایا اختیار اسی تینوں دے دیتا ہے جڑے مرضی رستے کا انتخاب کر لے، لیکن یاد رکھیں آ شیطان والا ہی اور رحمان والا ہی. انسان شیطان والا رستہ اپنا کے کہے کہ میرے اللہ نے مقدر جی میں لکھی ہے. سود کھا کے بندہ کہے اے مینوں رب کھوا رہا ہے. زنا کر کے بندہ کہے نعوذ باللہ رب نے میرے مقدرہ جی میں لکھی ہے. چھڈو جی اللہ تعالیٰ نے وہ رزق دا بہانہ بنایا، اللہ نے رام دا سبب بنایا. اللہ رب العزت نے رزق دے راستے بیان نہیں کیتے. جان بوجھ کے انسان اس پاسے جائے اور کہے کہ میرے مقدرہ چ ایویں آ جی دعا کرو جی میں چھڈن دی کوشش کر لیا. میرے بھائی سارے بہانے نے. اس واسطے اس معاملے تو بچ جاؤ، 5 وقت دے نمازی بن جائیے اور حلال رزق کمان والے بن جائیے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے یہ بھی سوال کرنا ہے میرے بندے دس رزق کس طریقے نال کمایا تے کتھے لایا تے کیویں کمایا. پیسہ کتھوں آندا رہا تے کتھے لاندا رہا تے کیویں کماندا رہا تے کیویں لاندا رہا. یہ رب نے پوچھنا ہے. ایتھے دا بہانہ مارتے ہیں آ میری تنخواہ ہے تے آ ویسے تنخواہ کنی ہے جی تہاڈی؟ تنخواہ میری 15,000 ہے. اللہ دا شکر ہے اتوں پتوں بڑا کچھ ہو جاتا ہے. یہ اتوں پتوں تو تینوں رب پوچھے گا نا. یہ جڑے اتوں پتوں دے بہانے مارنا ہے نا. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک شخص نو ایک قبیلے دے اندر نا زکوٰۃ لین واسطے بھیجیا سی. وہ گیا زکوٰۃ لے کے آیا. جویں اج کل کوئی واپڈا والا میٹر لاؤن واسطے آ جائے تو آپ بوتل شوتل پیا دینے ہیں نا. چلو بھی نیت کی ہوندی چلو کام ٹھنڈا ہو جائے گا. یہ رشوت ہے. ہاں اگر اسی شریعت دے مطابق عزت کرنی کہ مہمان آیا ہے پانی پیانا ایک بہت بڑا صدقہ جاری ہے پھر تو ٹھیک ہے. اگر ساری نیت یہ ہے نا کہ میٹر چھڑ جائے گا یا یونٹ معاف کر دے گا یا ایک باری ٹالا کر جائے تو یہ رشوت جے. نبی علیہ الصلوۃ والسلام دے کول وہ شخص زکوٰۃ دا جدوں مال لے کے آیا نا تو نبی علیہ الصلوۃ والسلام دے کول آن کے بیٹھ گیا. اندر کول 2 حصے سن مال دے. انہیں کہا اللہ دے نبی اے زکوٰۃ والا مال ہے تے آ میرا ہے. آپ نے فرمایا کتوں آیا؟ اے اللہ دے نبی لوگوں نے مینوں تحفے شوفے دیتے ہیں. آپ علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو اپنی ماں دے گوڈے دے نال کیوں نہ بیٹھا رہا کہ تینوں وہ تحفے تیرے گھر آ کے دے کے جاتے. یہ صرف اور صرف تینوں اس وجہ تو دیتا گیا تے کہ توں زکوٰۃ لین واسطے گیا ہے تینوں اپنی مرضی دا مال اللہ دے رستے چ خرچ کر. جب کہ اللہ نے فرمایا مال جدوں بھی خرچ کرنا ہے تے عمدہ خرچ کرنا ہے. تیسری چیز اور آخری، اللہ رب العزت نے قرآن مجید کے اندر بیان فرمایا لَن يَنَالَ اللَّهَ لَحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِنْ يَنَالُهُ التَّقْوَى مِنْكُمْ. اللہ فرماندے نے لوگو تہاڈا خون نہیں پہنچدا، تہاڈا گوشت نہیں پہنچدا، وَلَكِنْ يَنَالُهُ التَّقْوَى مِنْكُمْ. مینوں پہنچدا ہے تے تہاڈے دلاں دا تقوی پہنچدا ہے. اخلاص والے بندیاں دیاں قربانیاں قبول ہونیاں جے جڑے اتوں بھی ہو جائے نے جڑے وچوں بھی ہو جائے نے.
जिन्हां दा ज़ाहिर भी पाक है, जिन्हां दा बातन भी पाक है। अफमन कान मुमिनन कमन कान फासिकन ला यस्तवून। अल्लाह फरमाते ने फासिक ते फाजर बंदे बराबर नहीं हो सकते, मोमिन बंदा ते फासिक बंदा कभी बराबर नहीं हो सकता। अल्लाह रब्बुल आलमीन ने कुरान मजीद के अंदर बयान फरमाया, कायनात दे सरदार पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु अल्लाह फरमाते ने, इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। मेरे नबी ऐलान कर दियो अल्लाह रब्बुल आलमीन दे हाँ बेहतरीन इंसान होए जिहड़ा सब तो ज़्यादा मुत्तकी है, सब तो ज़्यादा तकवे वाला है। वमा उमिरू इल्ला लियअबुदुल्लाह मुखलिसीना लहुद्दीन। अल्लाह फरमाते ने ओ लोगो जिहड़ा मेरे कोल आए खालस इबादत लेके आए, मुखलस इबादत करके आए। अल्लाह रब्बुल आलमीन ने कुरान मजीद के अंदर बयान फरमाया, मेरे और तुहाडे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम नु ऐलान किया, मेरे नबी आदम दे पुत्रां दा किस्सा ते बयान करो। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, वतलु अलैहिम नबअ बनी आदम बिल हक़ इज़ क़र्रबा क़ुरबाना फतुक़ब्बिल मिन अहदिहिमा व लम युतक़ब्बल मिनल आख़र क़ाल लअक़तुलन्नका क़ाल इन्नमा यतक़ब्बलुल्लाहु मिनल मुत्तक़ीन। अल्लाह रब्बुल आलमीन ने हाबील ते कबील दा वाक़या बयान किया। इमाम इब्ने कसीर रहमतुल्लाहि अलैहि ने ये बड़ा वाक़या तफसील दे अंदर बयान किया है। मैं निहायत ही मुख्तसर करन लगा। इन्हां दोवां ने कुर्बानी की थी। आदम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, दोवें मेरे बेटे कुर्बानी कर लवो, अल्लाह जी दी कुर्बानी नू कबूल कर लवेगा, वो फरमा बरदार बन जाएगा। जेड़े बंदे दी कुर्बानी नू अल्लाह रिजेक्ट कर देगा वो नाफरमान बन जाएगा, वो बागियां विचों हो जाएगा। मैं किस्सा मुख्तसर कर रहे हैं। आदम अलैहिस्सलातु वस्सलाम दे बेटे ने, एक बेटे ने बड़ी अच्छी कुर्बानी दी थी, बकरी दी, बड़ी उम्दा और फ्रैश मोटी तादी ते जनाब सेहतमंद जड़ी है अल्लाह के रस्ते च कुर्बानी की थी। ते जड़ा दूसरा नखट्टू पुत्र सी, नाफरमान ते बागी बेटा सी, अल्लाह के हुक्मां दियां नाफरमानियां करने वाला सी, उन्हें जनाब हकीर जा गल्ला लगी कौन दी मारी गंदम जिन्हों सुसरी लगी सी अल्लाह के रस्ते के अंदर खर्च कर दी। कुर्बानियां बाहर खड़ियां ने। उस वक्त शरीयत के अंदर हुक्म सी, अल्लाह रब्बुल इज्जत के तरफों आसमान तो अग आंदी सी, जिंदी कुर्बानी नू अल्लाह ने कबूल करना हुंदा सी उन्होंने जला देंदी सी। एक बेटे की कुर्बानी नू कबूल कर लिया गया जिन्हें बकरी दी, सेहतमंद ते मोटी तादी दी, क्योंकि वो दिल के अंदर खलास सी, अल्लाह रब्बुल इज्जत का डर सी, ओदी कुर्बानी नू जला दिता गया। लेकिन दूसरा भाई अल्लाह रब्बुल इज्जत दा कुरान ऐलान करदा है, ओदे दिल दे अंदर हसद आ गया, ओदे दिल दे अंदर बुग़्ज़ आ गया। वो अपने भाई नू कहंदा है ला अक़तुलन्नका, मैं तेनू कत्ल कर देंगा, मैं तेनू मार देंगा। तेरी कुर्बानी कबूल क्यों हुई है, मेरी कुर्बानी कबूल क्यों नहीं हुई? और मेरे भाई अज ये मामला बन जाए तो फिर सारे ही सारियां नू मार देन। अल्लाह रब्बुल इज्जत दा कुरान कहंदा है, भाई ने जवाब दिता सोने दे पानी ना लिखण दे काबल जे। भाई की कहता है, इन्नमा यतक़ब्बलुल्लाहु मिनल मुत्तक़ीन। और मेरे भाई मैनू मार भी देगा, हकीकत बदल नहीं सकती, मैनू मार भी देगा, सच छुप नहीं सकता। क्यों? इन्नमा यतक़ब्बलुल्लाहु मिनल मुत्तक़ीन। अल्लाह उन्हां दियां कुर्बानियां कबूल करदा है जिहड़ा अल्लाह कोलों तकवा इख्तियार करदे ने। जिहड़ा रब कोलों डरदा है ना, अल्लाह नूं वो बंदा पसंद जे। इखलास सी, इनू इखलास कहंदे। अजकल इखलास तुसीं देख लो, लोग खीरे ढाई जाते, ये इखलास नहीं। पिछले खुतबा जुमा के अंदर मैं हदीस बयान कर चुके हैं। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा कहते हैं, असी सफ़र के अंदर सां, ईद के दिन आ गया, ईद उल अज़हा का दिन आ गया, हर बंदा 2-2 3-3 खीरे जानवर दे के दोंदा खरीदे सन। क्यों? अल्लाह के नबी का फरमान सी, ला तज़बहु इल्ला मुसिन्ना, जदों भी करना है दोंदा करना है। यह इखलास है। 2-2 3-3 खीरे सहाबा दे रहे ने, दोंदा खरीद रहे ने, ये इखलास। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ज़ौक दे नाल, शौक दे नाल, इखलास दे नाल कुर्बानी करते सन।
अज यकीन करो कई लोग मजबूरी तो कुर्बानी करते हैं, मजबूरी तो। मजबूरी की हुंदी है? मजबूरी ये आ जी कुर्बानी तो कारी साहब नहीं सी करनी, हथ बड़ा तंग सी, हालात इजाजत नहीं सी देंदे। असी क्या भी बच्चे किसी के मूँह वाले ना वेखन, इन्हां नूं बच्चों का फिक्र है, इन्हां दे अंदर इखलास नहीं, दीन की तड़प नहीं। नबी अलैहिस्सलातु वस्सलाम को सहाबा ने पूछा, अल्लाह के नबी ये कुर्बानियाँ की ने, क्यों करने? फरमाया सुन्नती अबीकुम इब्राहीम, ये तुहाडे बाप इब्राहिम की सुन्नत है। इत्थे माँ कहती है या बाप कहता है कुर्बानी तो नहीं सी करनी, सिर्फ इस वास्ते की है साड़ी औलाद, साढ़े पुत्र धियाँ पुत्र जिहड़े ना किसी के मूँह वाले ना वेखन। इन्हों शरीयत का मूँह याद नहीं। इखलास सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन। और यकीन करो अपना इखलास किन्ना कि वेखो कि लोग कुर्बानी करते नहीं तो किन्ने को लोग ने जिहड़े जानवर पालते नहीं लिया के, बहुत घट लोग होणगे कि इन्ना वक्त ही नहीं हुंदा किसी को। अपने धियाँ पुत्र भी इंसान पालदा है ना, अपने डंगर भी बंदा पालदा है ना जिन्हां दा दुध पींदा है, अपनी मोटरसाइकिल की अपनी गड्डी की इंसान कितनी हिफाजत करता है, क्यों जी करता कि नहीं करता। रोज़ सर्विस स्टेशन यह जी मरगाड़ विंगा हो गया है, यह जी चक्का लगन लग पिया है, यह जी चैन अड़न लग पिया है। बंदा अपनी चीज़ की बड़ी हिफाजत करता है, लेकिन जानवर यार पट्ठे पाने पैणगे, चोर ना लै जान, हालात बड़े खराब ने। आराम नाल गए ईदों एक दिन पहलों या ईद की रात जनाब गए मंडियों लिया के सुबह ढा दिता, चलो जी। तो सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन कहते हैं असी जानवर नूं लियाते पालते, उन्होंने जनाब खिलाते पिलाते, मोटा ताज़ा करते, उहदे नाल प्यार पैदा हो जाता, मुहब्बत पैदा हो जाती, उनस पैदा हो जाता। और फिर जो कुर्बानी करनी ना, उनके गले ते छुरी चलानी तो बच्चे रोन लग पैंदे, क्योंकि बच्चों ने पालिया हुंदा सी। अपने बच्चे तो हसदे ने, क्यों पालिया ही नहीं दा ना, यार रेडीमेड फड़िया तो थले रखा, चलो जी बिस्मिल्लाह अल्लाह अकबर अल्लाह। यकीनन जिस बंदे ने पालिया 5-6 महीने साल, जिस बंदे ने पालिया और जिन्हें एक रात लिया के जनाब फड़का के परा मारिया, अजर का भी जमीन आसमान का फर्क होना जी। यह इखलास है। कईयां ने 2-2 3-3 कुर्बानियाँ रखियाँ होंगियां। अल्लाह मजीद इस्तकामत देवे और अल्लाह मजीद इस्तिताअत अता फरमाए। आमीन ते आख दियो यार। पानी नहीं पीता, बाहर शिकंजवी बनाई फिर भी ढिले बोलते। अल्लाह रब्बुल आलमीन ने एक उसूल बयान किया, एक ज़ाबता बयान किया। देखो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया, आपने फरमाया जड़ा आप खाते जो हो ही भरा नूं खवाओ। अल मुस्लिम अखुल मुस्लिम, मुसलमान मुसलमान का भाई है। आपने फरमाया जो आप पसंद करते जे वो ही अपने भाई वास्ते पसंद करो। 2-2 कुर्बानियाँ 3-3 कुर्बानियाँ लोगों ने कईयां ने रखिया ने। बकरे फ्रिज च जाने ने तो गावां लोगों के घरों से तकसीम कीतियां जाणगियां। यह साडा इखलास है। अपने वास्ते बकरा है, लोगों वास्ते गाय है। मेरे भाई सोच जरा, मैं जो उमरे ते गया ना अज तो 5 साल कबल, मेरे नाल उत्थे एक साथी सन। इंसानी फितरत है, मैं भी इंसान हाँ, तुहाडे रंगा इंसान के दिल च गल आ जाती। खजूरां लैन लग्या मैं मदीने, मैं उन्होंने कहा जी, उन्होंने कहा जी किनियां खजूरां लैनियां ने? मैं कहा जी कोई 20 किलो खजूरां लै लैने। उन्हें कहा जी किहड़ियां लैनियां ने? मैं कहा जी थोड़ियां दियां अच्छियां लै लो, थोड़ियां दियां नार्मल लै लो। एक इंसानी फितरत है ना। उन्हें कहा जी नार्मल काहदे वास्ते ते अच्छियां काहदे वास्ते? मैं कहा जी अच्छियां जड़ियां ने घर वास्ते ते नार्मल जड़ियां ने वो बंदा नमाजियां नूं तकसीम करदा। उन्हें कहा बल्ले आ खतीबा, इहो ही लफज कहे उन्हें जिहड़े मैं कह रहा। लोगों नूं दसना की ते खुद करना की। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया, जो अपने वास्ते पसंद कर दे जो ही भाई वास्ते करो। अगर खुद बकरा खाना है तो दूसरे नूं भी बकरा खवा। स्वाद तो आता ना, इनू इखलास आंदे ने। खबरदार मेरे भाई, इखलास के अंदर अगर कमी आ गई ना अल्लाह की कसमें, तो फिर कुर्बानी कबूल नहीं होनी। एक जर्रे के बराबर भी कमी आ गई ना इखलास। अजकल कई ने जानवर लाए ने कुर्बानी के, तो फेसबुक से तस्वीर सट्टी आते हैं, वट्सअप से तस्वीर सट्टी आते हैं, फेसबुक से जनाब उन्होंने जनाब गाय के बैल के वजन
اور جناب ਢੋਲ ਢਮੱਕਿਆਂ ਦੇ ਨਾਲ ਪੂਰੇ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਫਿਰਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਯਾਰ ਇਖਲਾਸ ਇਹ ਤੇ ਨਮੂਦੋ ਨਮਾਇਸ਼, ਇਹ ਤੇ ਦਿਖਲਾਵਾ, ਇਹ ਤੇ ਸ਼ੋਹਰਤ ਹੈ। ਅੱਲਾ ਨੇ ਤੈਨੂੰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਤੂੰ ਇਬਾਦਤ ਕਰਨੀ ਹੈ, नेकी ਕਰਨੀ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ। آپ نے فرمایا سجے ہاتھ نال خرچ کرو تو کھبے نو پتہ بھی نہ لگے، اینو اخلاص آندے۔ تو میرے بھائی اخلاص کے اندر اگر کمی آ گئی نا، ابراہیم علیہ السلام 3 دن خواب آیا کہ میں اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہا، کمی نہیں آن دیتی۔ اللہ رب العزت نے کی فرمایا فَطَلَّهُ لِلْجَبِينِ، ابراہیم علیہ السلام نے بیٹے دا متھا زمین تے رکھ دیتا، متھے نو زمین تے لایا۔ کیوں؟ حکمت ویکھو، سیدھا نہیں پایا جی آپ جانور نو لٹا کے تے جناب اندی شارک تے چھری چلانے نا، ایویں نہیں، متھا پیشانی نو زمین تے رکھ دیتا تاکہ بیٹے دیا نظراں دے نال نظراں نہ مل جان، کتے محبت نہ جان پوے۔ اے اخلاص جے، ایہو جا اخلاص ہونا چاہیے۔ اور ابراہیم علیہ السلام نے اخلاص دکھایا، بیٹا ذبح ہونے واسطے تیار ہے، باپ ذبح کرنے واسطے تیار ہے، وقت دے دونوں ہی پیغمبر نے۔ چھری گردن نہیں کٹ رہی، باپ پھر بھی پریشان ہے، پتہ نہیں مسئلہ کی، میری محبت سے کمی نہ آ گئی ہوئے، میرے اخلاص سے کمی نہ آئی ہے۔ اللہ رب العزت نے غیب تو اللہ رب العزت کی طرف آواز آئی کہ اے ابراہیم قد صدقت الرؤیا، بس ابراہیم اتھوں تک ہی سی، تو تے سچی اپنے بیٹے نو تھلے رکھ لیا ہے، اسی تے صرف تیری آزمائش کر رہے ہیں۔ یار اے اخلاص ہے۔ سانوں تے رب نے جڑیاں شرطاں کیا سی وہ شرطاں ہی پوریاں نہیں کر دے۔ ابراہیم علیہ السلام نے تے پتر رکھ لیا سی تھلے۔ میرے بھائی اخلاص کمی آ گئی، اج بھی عرش والا رب وہ اخلاص چاہتا ہے، ورنہ انہوں کیڑی لوڑ ہے گوشت دی، وہ تے قادر مطلق ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، خالق مال ہے، خزانیاں دی اودے کول کمیاں نہیں، بہت عظیم خزانیاں دا مالک ہے، لیکن انہوں نے فرمایا کہ ماں نہ مینوں گوشت پہنچتا ہے نہ خون پہنچتا ہے، مینوں تو توڑے دلاں دا اخلاص پہنچتا ہے۔ جڑا اخلاص دے نال قربانی کرے گا، اج بھی اس رب نو حابیل اور قبیل دے وچوں ایک بیٹے دی اللہ نے قربانی کی تھی، اللہ نو اس بیٹے جیسا اخلاص چاہیے ہے، اللہ نو ابراہیم جیسا اخلاص چاہیے ہے، اللہ نو جانوراں دی کوئی ضرورت نہیں، اللہ نو گاواں دی کوئی ضرورت نہیں، اللہ نو ਢੋਲ ਢمੱਕਿਆਂ دی کوئی ضرورت نہیں، اللہ نو نمود و نمائش دی کوئی ضرورت نہیں۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، جنہ دل صاف ہے، جنہ دل پاک ہے، اللہ وہی قربانی قبول کرے گا۔ اس واسطے میرے بھائیوں مختصر یوم النحر آ رہا ہے ان قریب، تو اس حوالے دے نال اللہ رب العزت سارے احباب جڑے قربانیاں کر رہے ہیں، اللہ سارے دیا قربانیاں نو قبول فرمائے۔ اللہ جنہاں کول استطاعت نہیں، اللہ تو انہاں نو استطاعت عطا فرما۔ ہر بندے دا دل کردا ہے قربانی کرن نو، لیکن مجبوریاں انسان دے نال ہوندیاں نے، لیکن ہر بندے تے جڑا قربانی نہیں کردا او تے حسن ظن رکھیا کرو۔ حسن ظن بڑی اہم چیز ہے۔ آپ ہو جانے ہیں بدگمان، اگر یہ بندے دی لو جی اینی سیلری ہے تو یار قربانی نہیں کر سکتا، تینوں کی پتہ وہ حالات کی نے، وہ رب جانتا یا وہ دل جانتا ہے۔ ہاں اگر وہ واقعہ نہیں کرتا، اندر گنجائش موجود ہے، پھر وہ گنہگار ہے۔ اگر اندر اندر گنجائش نہیں، تیرا میرا کام نہیں بنتا۔ اللہ رب العالمین نے کی فرمایا، یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا۔ اے ایمان والو، جڑے تواڈے دلاں چ کسی دے بارے گمان اٹھتے ہیں نا، انہاں گماناں نو چھڑ دیو، اکثر ہی غلط ہوندے نے۔ اس واسطے حسن ظن تو کام لو۔ اللہ دے حضور دعا ہے، اللہ جڑے قربانیاں کر رہے ہیں، اللہ انہاں دیاں قربانیاں قبول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔